ہائے پنجی رجب لو ہائے وقت صبح دے ہائے بغداد جو ہوگا ہائے ڈھیا کیڑا ہوگا کوئی قیدی مر گئے وچ قیداں دے جیندا وارث کوئی نہیں ریا اگلی گل ماتا مالیے مسلمان ہس ہس کے آدھے انسان لوڑ چو مزدور ہے اندہ بارس کوئی نہیں ریا ظالم دین رب جانے کہہ دیا ہائے میت کہہ دی پائی تو کیا جا خاکی آلے او محمد پتر دا جنازہ حق بندا مسلمان دا ملک آئی چھٹی کر دے دکانا تے بازار بند کر دے مسلمان کیا کیتا ہے بغداد دے حاکم عید کی دی ہے وچ شہر دے جشن